ہر بندے دی جیب وچ قائد اعظم موجود ہونا ہے، پر میں پوچھاں تے مجمع چوں کسے نو قائد اعظم دی دائی دا نام یاد ہوئے؟ بندہ بڑا مشہور ہے، بڑیاں تھاواں تے پوچھیا کسے نہیں دسیا، مینوں بھی اجے تک نہیں ملیا۔ وہ کون ہے؟ حلیمہ سعدیہ جے میرے نبی نو چایا ہے، میرے نبی دی دائیا بنی ہے، رب نے او دے جھنڈے کائنات وچ گڑ چھڈے نے۔ حلیمہ سعدیہ نبی پاک نو چاوے تے چاہ کے سینے نال لاوے، سفید رنگ دے اون دے کمل وچ میرے نبی لپیٹے ہون۔ حضرت حلیمہ سعدیہ چاہ کے ویکھن حضور مسکران فرمان اذا دقیق یتلالغ فی الجدر یخرج من بین سنایا، حضور دے لباں چوں نور نکلے، وہ پورا کمرہ بھی روشن ہو جائے تے ہر پاسے تھما پہ جان نور ازلی چمکیا، غائب اندھیرا ہو گیا، کملی والا آ گیا، تھا سویرا۔ انہوں نے آکے مدینے موران لائیاں فرمایا سارا کوڑ ہے جماعتاں، جماعت ایک کوئی میرے نانے نال پیار کر دیئے، ماں تا اہل سنہ و جماعت۔ اوہی وفادار ہے، سانو ساڑھے اپنے صد کے ساڑھے نال بیعتاں کر کے تروڑ چھڑیاں، سانو لگیاں مار چھڑیا، لگیاں مرا چھڑے ساڑھے پہنا پرا بچے۔ ایک کوئی جماعت آلے سنت مدینے وچ آلے سنت حضور دے غلام ران دے آئے، علی دا لال حسین دا پتر اتھے آکے رہا عمل جی آؤ میرا بھائی وقت دے دامنے جو وسط نہیں ہے، میرا مالک اعلان پیا کردہ الاخلاق یومئذ بعضکم لبعض عدو الا المتقین، فرمایا بعض دوستیاں مک جان گیا، یارانے ٹوٹ جان گے، بیلی بیلیاں نو چھڑ جان گے، سجن سجناں نو چھڑ جان گے، مولا کوئی اجے یاری ہے جڑی ایتھے بھی کامیاب روے، قبر اشرچ بھی کامیاب روے۔ میرے مالک نے پنجے پارے اعلان فرمایا الا المتقین، فرمایا متقی پرہیزگاراں دی یاری ایتھے بھی کامیاب، اشرچ بھی کامیاب۔ حضرات ذرا جملیاں غور کر دے ہونا، میرے ویر حاجی عبدالرزاق نے اتنا مجمع بلایا، اتنے کیمرہ مین آئے، میں بڑے تسلی نال تھوڑے سامنے جتنی دیر رہنا گفتگو کرنی ہے، دل دی تختی تے لکھن والے موتی نے جڑا متقی پرہیزگار دے ہاتھ چت دے وے او تر جاندا ہے، تے جے محمد دے ہتھاں وچ ہاتھ دتے نے او نبی دے یار کیڈے کوئی الگ ہون گے۔ دوئیں پاسوں دیکھاں اجاڑن والا بندہ مینوں بالکل پک نہیں کر سکدا، نہ سن سکدا ہے، دوئیں پاسوں بوٹیاں دے وچ پلیٹ وچ کھچن والا بیلی میرے ال انج ویندا جویں گھوئرا ویندا، لیکن میں تسلی نال غیرت مند پیر دا مرید ہاں، غیرت مند استاد دا شاگرد ہاں۔ میرے پیر نصیر تاجدار گولڑا گولڑے دے شہنشاہ کوئی سبق دیتا ہے، لو مدینے کی تجلی سے لگائے آئے، ساریاں بولنا میرے نال ہاتھ لہرا کے بولنا، اپنے مقدرہ تے ناد کرنا ہے، اپنے قسمت تے ناد کرنا ہے، لو مدینے کی تجلی سے لگائے ہوئے ہیں، دل کو ہم مطلعے انوار بنائے ہوئے ہیں، اور نام آنے سے ابو بکر و عمر کا لب پر تو بگڑتا ہے، کیوں بگڑتا ہے، وہ تو پہلو میں سلائے ہوئے گئے۔ حضرات وقت دامن جو وسط ہندے تکے ضرور چلدا، میرے مالک نے تاجدار صداقت ابو بکر صدیق نو بڑیاں شانہ عطا فرمائیاں نے، 1,26,000 یا دیگر کم و بیش صحابہ وچوں وہاں ابو بکر صدیق جدی صحابیت دی گواہی میرے اللہ دے قرآن نے عطا فرمائیے۔ اوہ اس ابو بکر صدیق نے میرے کمنی والے دے میلاد منانے والے انہوں سند دیتی ہے۔ علامہ امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرما دینے جن نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دا قول نقل فرمایا ہے، آپ فرما دینے جن نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے میلاد وچ اپنا ایک قدم بھی چل کے رکھیا، کچھ درم دینار میرے نبی دے میلاد وچ لائے۔ رب دی سون وہ بڑا مقدرہ والا بندہ ہے جنہوں میرے نبی نے چن لے آئے، زہرا دے بابے نے چن لے آئے، ایتھے آندے ہوئے جدے تے حسین دا نانا بھی راضی ہوئے، کملی والا بھی راضی ہوئے، حق چار یار بھی راضی ہوئے۔
कदन वाले उदों पासों देगां उजाड़नियां छड़ दिओ तुहाडे ते अल्लाह भी राजी अल्लाह दा रसूल भी राजी है तुहाडे विच एडी करम निवाजी एडा रब राजी है तुहानू अल्लाह ने हक 4 यार भी अता फरमाए ने 5 तन पाक भी अता फरमाए ने सानू रब ने दर वालियां दा भी गुलाम बनाया घर वालियां दा भी गुलाम बनाया मेरा ते ईमान है वे एक बारी जेड़ा हाजी अब्दुल रज़ाक साहब तुसां कमली वाले दा गुंबद वेखिया जिदा मीनार सजा के बैठे होयो जेड़ा एक बारी नबी दा गुंबद खजरा वेखे मेरा कमली वाला नु ऐलान करके दस रहा है मनज़ार कब्री वजबत लहू शफाअती जिसने मेरी कब्र की ज़ियारत की उस पर मेरी शफाअत वाजिब है जेड़ा सैयद वाले दी नगरी तो 9वें मील तो जाके नबी दा रोज़ा एक बारी वेखे ओ तर जांदा है ते जेड़े 1450 साल तो नाल सुते पे ने उन्हां दी की दो गल्लां बस अगे दो गल्लां करके मैं थोड़ा जा मिलाद अर्ज करसां ते अगे चल सा आ सुन अपना कलेजा ठार रब तेरे ते सुनिया केड़ा राजी है आमिना दे चन्न दी वारी आ जाए और झंडा तेरे घर सबद लहराया जांदा है लाइटिंग लग जांदी है कुल बिफज़लिल्लाह व बिरहमतिही फबिज़ालिका फलयफरहू आंदे ने जी खुशियां फलाने नहीं मलैंदे मैं क्या फजल ते रहमत है इस दुनिया दे हिस्से विच ओए ओदे हिस्से च कोई नहीं जेड़ा मेरे नबी दे गिले करने वाला है साडे ते कलेजे ठरे हुए ने ते एही पियाने सारी दुनिया वेखदी पई चन शहर मदीने चढ़िया सानू दोज़ख साड़ नहीं सकदी असां कलमा नबी दा पढ़िया पईयां मक्के विच दुहाइयां ने दाइयां लैण नबी नो आइयां ने उस दाई ने इज्जता पाइया ने जिन्ने पाक नबी नो फड़िया सानू दोज़ख साड़ नहीं सकदी असां कलमा नबी दा पढ़िया उस भैया मक्के विच दुहाइयां ने दाइयां लैण नबी नो आइयां ने ऐस मैरिज हाल च हर बंदे नु कहदे आदम दा पता है साडा पाकिस्तान दा बानी है मुसव्विर पाकिस्तान इलामा इकबाल हर बंदे दी जेब विच कहदे आदम मौजूद होना है पर मैं पुछां ते मजमे चो किसे नु कहदे आदम दी दाई दा नाम याद होवे बंदा बड़ा मशहूर है बड़ियां थावां ते पुछिया किसे नहीं दसिया मैनू भी अजे तक नहीं मिलिया ओ कौन है हलीमा सादिया जे मेरे नबी नु चाया है मेरे नबी दी दाईया बनी है रब ने ओदे झंडे कायनात च गड़ छड्डे ने हलीमा सादिया नबी पाक नु चावे ते चाह के सीने नाल लावे सफेद रंग दे उन दे कम्बल च मेरे नबी लपेटे होवन हजरत हलीमा सादिया चाह के वेखण हुजूर मुस्कुरान फरमान इज़ा दागिका यतला लगो फिल जुदुर यखरुजु मिन बैन सुनाया हजूर दे लबां चों नूर निकले ओ पूरा कमरा भी रोशन हो जाए ते हर पासे थुमा पै जान नूर अजली चमकिया गायब अंधेरा हो गया कमली वाला आ गया था सवेरा शेर खुदा रज़ी अल्लाह तआला अन्हु हजरत अबू बकर सिद्दीक ने बुला के फरमाया हां जो मैं जरा मोती देना इको ही काफी है पूरे साल वास्ते आज मेरे बड़े बंदे क्लिप सुनते रोज दिन रात मुसलसल इस तसलसल का शिकार ने पता नहीं की बन गया साडे मुल्क नूं बहुत बड़ा अजाब बहुत बड़ा अजमैश पाकिस्तान से हर पास से पानी पानी पिया है अल्लाह अपने हबीब दे सदके सारे पाकिस्तान की हिफाजत फरमाए अल्लाह असीं ते दुश्मनां वास्ते भी दुआ करने अल्लाह उन्हां दी भी खैर करे अल्लाह साडे मुल्क दी खैर फरमाए मुसलमानां दी खैर फरमाए पाकिस्तान दी खैर फरमाए सुनो हां हजरत अली दा हाथ फड़ के ना मौला अली शेर खुदा दा अबू बकर सिद्दीक ने फरमाया बे यदिल्लती गसलता रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया अली जिन्ना हत्था नाल आखिरी गुस्ल तो रसूलुल्लाह नु दिता है मैनू भी आखिरी गुस्ल आप देवी रोज़ा रसूल में
جس ہستی نے ابو بکر صدیق کو دفن کیا ہے اس کا نام حیدر کرار مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ ہے۔ آپ خود ہی اس بات کے راوی ہیں اور کہتے ہیں حضرت علی نے پھر دوسرا حضرت ابو بکر نے جو وصیت فرمائی فرمایا وَكَفِّنُونِي وَحَنِّتُونِي وَحَمَلْتَنِي عَلَى بَابِ رسول اللہ، جب میں فوت ہو جاؤں علی پھر کفن پوا کے خوشبو لا کے میری منجی چاہ کے ایک باری در مصطفیٰ تے ضرور لے جائیں۔ حضرت علی پاک نے خود ابو بکر صدیق کی چار پائی روزہ رسول پہ پہنچائی اور آپ خود دفن فرمایا۔ یہ مت بھولیں اور مت کہیں کہ اہل سنت و جماعت پہ الزام لگے اور ابو بکر صدیق پر الزام لگے۔ ہم میلاد کی محفلیں کرتے رہے، ابو بکر صدیق اور حضرت عمر کو کوئی کتے کی طرح پھونکتا رہے۔ ہم صحابہ کے بھی غلام ہیں، اہل رسول کے بھی غلام ہیں، ہم نبی کی آل کے بھی نوکر ہیں، نبی کے اصحاب کے بھی نوکر ہیں، ہم اولیاء کاملین کے بھی نوکر ہیں، ہم میلاد والے بھی ہیں، ہم درود والے بھی ہیں۔ حضرت سیدنا آدم علیہ السلام آپ دا فرشتے طواف کر میلاد سنو جو تھوڑا جا نور مصطفیٰ دی جھلک دساں۔ آدم علیہ السلام فرشتے جڑے علماء بیٹھے نا ضیاء النبی شریف انہاں دی لائبریریاں شاید ہو گئے، کسی کسی دی لائبریری ضرور ہوگی۔ پیر کرم شاہ صاحب الازہری انہوں نے کتاب لکھی ہے، بڑی پیاری 6 جلداں کتاب ہے، کمال ہو گئی ہے، حضور اس کی ڈب کے لکھی۔ او دے وچ بھی میں پڑھیا ہے تے ایک البرہان فی خصائص حبیب الرحمن او دے صفحہ نمبر 442 دے اوتے میں عبارت پڑھی ہے، میرے کول موجود نے۔ انجیل برناباس وچ میرے سونے محمد دیاں شاناں لکھیاں، عیسائیاں دی کتب وچ میرے کریم نبی دی شان لکھی ہے۔ حضرت آدم دا فرشتے طواف کر رہے ہیں، پوچھیا مالکاں فرشتے میرا طواف کیوں کر رہے ہیں؟ فرمایا آدم تیرا نہیں تیرے وچ کو ججدہ طواف کر رہے ہیں۔ یا اللہ میرے چکیے، فرمایا میں تیرے متھے چ محمد دا نور رکھ چھڑیا ہے۔ ایک روایت یہ اور دوسری بینہ کتفیہ مکتوبا محمد رسول اللہ، حضور کے کندھوں کے درمیان روشنی ہوتی تھی، وہ مور نبوت پہ جی یہ مور نبوت پہ نا میں نے ایک جمعہ پڑھایا شاید انٹرنیٹ پہ آ گیا ہو اور بڑا لطیف جمعہ ہے وہ جی آگے توجہ فرمائیں۔ پھر دوسرا فرمایا میں تیری پشانی اچ محمد دا نور رکھیا ہے۔ آدم نے سوال اٹھایا، آدم نے کیا عرض کی تھی مالک مینوں تو نظر نہیں ہوندا میری پشانی چ ایتھوں کوئی پھلاں دی پتی لگ جائے، سانوں اکثر بندے آندے نے سجدہ کریے نماز پڑھیے مٹی لگ جائے، بندے 10 دن بکاری صاحب مٹی لگی ہے کیونکہ اس شیشہ آنا ہے یا کسی دسنا تو پتہ لگنا ہے۔ آدم علیہ السلام عرض کی تھی مالک مینوں نظر نہیں ہوندا پیا کڈا کو سونا ہے تیرے یار دا نور۔ اے دیوانے مستانے نور مصطفیٰ دی جھلک واسطے بیٹھے عرض کی تھی مالک مینوں وخا تے صحیح کڈا کو سونا ہے۔ اللہ کریم نے کن کہہ کے وہ نور آدم علیہ السلام دے ہاتھ وچ ظاہر فرمایا انگوٹھے وچ۔ انجیل برناباس the lafzin Adam besought God, seeing Lord grant me this writing, open the nails of the finger my hand. Muhammad is messenger of God, then with fatherly affection the fast men kissed those, men kissed those, well rebuked I his hand. اللہ دے نبی آدم دے جدوں انگوٹھیاں وچ نور ظاہر ہویا آدم نو بڑا سونا لگا۔ this writing open the nails of the finger my hand. انجیل برناباس عیسائیاں دی کتاب وچ محمد دے نور دے جلوے لکھے نے، برناباس وچ لکھے نے، حضرت آدم نو سونا لگا جویں نور مصطفیٰ دی جھلک ویکھی تے آکھیا نور ازلی جمع کیا غائب اندھیرا ہو گیا، کملی والا آ گیا، تھا سویرا ہو گیا۔ نور مصطفیٰ دی جھلک ہوئی جاندا جنہیں کملی والے نال پیار کیتا ہوئے۔ آؤ سید آلے دی نگری تے وسن آلے ہو میرے کریم نبی نے غلاموں جملے سماعت کرو۔ نبی دا موجزہ تے ولی دی کرامت او تو سمجھے چوندی ہے جدوں سینے وچ عشق ہووے تے کملی والے دا پیار ہووے۔ ولی دی کرامت نبی دا موجزہ جتھی عقل کم چھڑ جائے دماغ کم چھڑ جائے عشق دا تعلق شروع ہوئے ادوں پتہ لگدا ہے اے اماں عائشہ پاک مومنہ دی ماں چگڑاں دی ماں نہیں، النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ آپ نے بھی یہ تصدیق فرمائی، فرمایا میری سوئی گم ہو گئی، حضور دا کرتا سیندیاں سوئی زمین تے ڈگی، میں دیوے تے تلاش کر رہی ہیں، روشنی تے تلاش کر رہی ہیں، سوئی نہیں ملی، تھوڑی دیر گزری ہے، سوئی نو تلاش کر دیاں، انہیں نو میرے کمرے چ نور آ گیا، آمینہ دا لال آ گیا، حسین دا نانا آ گیا۔ ہویا کی حضور فتبسم ضاحکا، حضور نے لب کھولے،
اما عائشہ پاک فرما رہی فتبسم ضاحکا، فرمایا حضور مسکرائے، اذا ضحک یتلالع فی الجدر یخرج من بین سنایا، کئیاں حضور دا دند مبارک شہید کر چھڑیا، کئیاں ویسے کرنی دے بتی دن کڑھا چھڑے، کوئی روایت نہیں پکی پیڈی، ایمیں لکھن آلیاں لکھ چھڑیا سی، میں اس گل دا قائل ہی نہیں، کسے مستند کتاب چوں نہیں ملی، میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دے دندان مبارک چ برل آئی، او دے چوں نور نکل دا گا، اما عائشہ پاک فرما دیاں لے، میرے محمد دے لبا چوں نور نکلیا، سارا حجرہ روشن ہو گیا ہے، تے پھر یا کہ نور ازلی چمکیا تھا سویرا ہو گیا۔ حضرت اما عائشہ پاک فرما دیا نے نور مصطفیٰ دی جھلک ویکھی، اس کملی والے دے لباں چوں نور نکلیا، میرا سارا کمرہ معطر ہو گیا۔ آؤ میرا ویر اگلی دلیل سنو حضرت عیسیٰ علیہ السلام دی۔ حضرت عیسیٰ علیہ السلام فرما رہے ہیں ایڈے وڈے وڈے فتوے 35 منٹ صرف مولوی چبڑا بیان پہ کر دیں، میلاد منانا حرام ہے ناجائز ہے، میں کیا سنیا دا تے کلیجہ ٹھر دئی ہو دوں ہے، جدوں کملی والے دا میلاد منا لین، سونے دے میلاد دے جھنڈے لا لین، کملی والے دا پیار پا لین، اپنے کھنا تے جھنڈے سجا کے آکھڑیں آ گئے سرکار میں بسم اللہ کراں، سج کے گلیاں بازار میں بسم اللہ کراں۔ حاجی رضاق صاحب اودیاں ویراں نے اودیاں سجڑاں بیلیاں نے ایڈا سونا بازار سجایا، دوروں پتہ چل رہا ہے حضور دی آمد دی خوشی ہے، کسے اپنے دادے پیو دادے واسطے پردادے واسطے نہیں، حضور دی عزت واسطے حضور دا میلاد پڑھیا جا رہا ہے، یہ خرچے کیتے جا رہے ہیں۔ سونیا کملی والیا میں مسکین آ جب تیرے میلاد دیاں جھنڈیاں لائی بیٹھا، کملی والیا میری نوکری قبول کر رہی، وہ جھنڈیاں جتھے بھی لگا دوروں پتہ لگدا ہے محبوب دی آمد دا اعلان ہو رہا ہے۔ سنیاں فتدیاں ول نہ جاویں، کسے چودھری دی آنکھیں نہ لگی، کسے ڈاکٹر دے آنکھیں نہ لگی، کسے مرزے جیلمی ورگے کمینے دی گل نہ سنی، تو نبی دا سچا یا سکیں میرے کریم نبی دی ولادت تو پہلے بھی حضور دے عاشق کملی والے دا ذکر کر دے گئے، ہر نبی نے میرے نبی دا ذکر فرمایا۔ حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا میں جا رہا ہوں میرے تو اونچیاں شاناں والا یار یا ایک باری دو میں چوک کے کہہ لو سبحان اللہ۔ حضرت عیسیٰ علیہ السلام فرما رہے ہیں میں جا رہا ہوں، یہ نہیں فرمایا میری ڈیتھ ہو رہی میں فوت ہو رہا، نہیں فرمایا میں جا رہا ہوں عظمت والا آ رہا ہے۔ پوچھا اللہ دے نبی جی نے آنا ہے وہ نشانی کی ہے، پڑھے لکھے سلجھے دوست سمجھا ہے، بڑی توجہ کرے، میں بڑی کمپلیٹ پنجابی بول رہے ہیں تاکہ سمجھ آ جائے۔ اللہ دے پیغمبر جدوں انہیں آنا ہے پتہ کیویں لگنا، فرمایا انج نہیں دسنا میری امت دے صرف عالم حواری، ساڈے امت نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جڑے علماء نے امت وچ انہاں نوں عالم بولیا جاندا ہے تے جڑے حضرت عیسیٰ علیہ السلام دی قوم وچ لوگ سن انہاں نوں حواری بولیا جاندا ہے۔ اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام نے 40,000 اپنی امت دے حواری عالم کٹھے فرمائے، کتنے 40,000 عالم دین کٹھے فرمائے، فرمایا میں جا رہا ہوں میرے تو بعد اونچیاں شاناں والا آ رہا ہے۔ انہوں نے جڑی گل پوچھی آئی صاحب چس والی پوچھ چھڑی، حواریاں دے عالماں نے پوچھیا اس دی نشانی کی ہوئے گی، جدوں نے آنا سانو پتہ کیویں لگے گا؟ فرمایا میرے کچھ عرصہ بعد وہ تشریف لائیں گے، ان کی نشانی ہی ہوگی، سنو فرمایا ٹک ہیئر ان ہز ہینڈز دا ورلڈ، فرمایا اس کو ماں سریب ٹو ہم ان ہز بوائے اینڈ وین ہی شیل بی گراؤن اپ ہی شیل ٹیک ہیئر ان ہز ہینڈز دا ورلڈ۔ یہ عیسائیوں کی کتاب ہے انجیل برنباس، اس میں لکھا ہے، فرمایا جب تم دیکھو نا چاند دائیں بائیں آ رہا ہے، جب چاند حرکت کر رہا ہے سمجھ لینا وہ دنیا پہ آ گیا ہے، اس کا ظہور ہو گیا۔ یہ حضور حضرت عیسیٰ علیہ السلام حضور کا میلاد پڑھ رہے ہیں، تیرے میرے نبی دی ولادت دا اظہار فرما رہے ہیں اور نشانی دس رہے ہیں۔ ہواری بابا بولے انہیں کہ اللہ دے نبی کیسی نشانی دس رہے؟ آسمان دا چن سجے کھبے لے گا۔ فرمایا ہاں اگر میں تنوں دنیا دیاں کوئی نشانیاں دساں تے شاید تسی
انہوں جادو شمار کر لو، شاید تسی اقرار نہ کر سکو، قابو نہ رہ سکو۔ آسمان دے چند ستاریاں تے آسمان تے کسے جادوگر دا جادو نہیں چلدا۔ نشانی وہ دس رہے ہیں جڑی پکی ہے، جدوں چند سجے کھبے اگے پیچھے تھلے اتھے ہوئے نا حرکت کرے سمجھ لیو آ گیا ہے۔ اللہ دے نبیوں دی نشانی ہے، کیوں دس رہے ہو؟ فرمایا جدوں دی ولادت ہوئے گی ماں جھولی وچ لے کے پیار کرے گی۔ حضور آگئے حضرت عباس بن عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ علامہ امام جلال الدین سیوطی جنہوں جاگ دیا میرے نبی دی 72 باری زیارت نصیب ہوئی ہے۔ اے بھی اس گل کی تحقیق کر کے دس رہے نے، پورا باب بنیا امام جلال الدین سیوطی نے انجیل برناباس وچ لکھیا ہے، فرمایا verily I say to you the moon shall minister sleep to him in his boyhood and when he shall be grown up he shall take here in his hands the world۔ فرمایا جس بات سے وہ دی ماں پنگھوڑے وچ لٹا کے لوری دے لے گی، اس محمد دا ہاتھ آسمان وال اٹھ آئے گا، لوری چلتا جائے گا، جس پاس محمد دا ہاتھ جائے گا عرشان دا چن میں محمد دی انگلے تے کھیڑا جائے گا۔ چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، بولو بولو یار، چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے، تو زندہ گواللہ، تو زندہ گواللہ، میری چشم عالم سے چھپ جانے والے۔ حضرات وقت دامن جو گسد نہیں ہے، میرا 10:30 بجے دا کے میں ٹائم دیتا آیا، میرا وقت کافی ہو گیا، میں آخری گل والا ہوں۔ حضرت عیسیٰ علیہ السلام فرما رہے ہیں جدوں سونے آنے ایک ہیر ان ہز ہینڈز دا ورلڈ، وہ دا ہاتھ زمین تو آسمان وال اٹھے گا، عرشان دا چن محمد دی انگلی تے کھیڑدا نظر آئے گا۔ جدوں یہ نشانی پا لو پھر مینوں چھڈ دینا ہے، محمد دا کلمہ پڑھ لینا ہے۔ المطلب اس سے گل دی حضرت عیسیٰ علیہ السلام نے فرمائی، اور اس سے حضور دے میلاد و مبشرم برسول یاتی من بعد اسمہ احمد۔ علماء بیٹھے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے چاچا کو پوچھیا کو حضور دا بچپن ہی سناؤ، حضور دا کوئی بچپن ہی سناؤ، تو آپ نے فرمایا، کھڑے ہو گیا منبر تے کھڑے ہو کے فرمایا جدو حضور چند دنوں دے سن، چند دنوں دے ماں نے پنگھوڑے چ لٹایا ہے، میری رات نو اکھ کھلی، اچانک ویڑے ستیاں میں ویکھیا عرشاں دا چن کدی زمین ول آوندا ہے، کدی اتاں جاندا ہے، کدی تھلے آوندا ہے، کدی سجے آوندا ہے، کدی کھبے۔ میں حیران ہویا، میں نہ جاگ تیرا لال ڈر نہ جاوے، اون سینے نہ لا پنگھوڑے چ۔ میں اٹھ کے آیا دور سے، میری چارپائی میں دوروں آیا تے ویکھیا تے جدوں پنگھوڑے دے نیڑے گیا نا میں رعیتو کا فی المہد تناغل قمر، رأيتك في المهد تناغي القمر وتشير إليه بأصبعك فحيث أشرت إليه مال قال إني أتحدثه ويحدثني ويلهيني عن البقاء۔ آپ فرماندی ہیں نہیں کہ جنہوں میں حضور نو حضرت حضور دے چچا فرماندے رأيتك في المهد، عربی میں پگھوڑا کو مہد کہتے ہیں، فرماتے ہیں رأيتك في المهد تناغي القمر۔ آپ فرماندے ہیں جنہوں میں پگھوڑے دے قریب گیا میں ویکھیا سونے دی انگلی ہل رہی ہے، سونا مسکرا رہا ہے، او دے دند موتیاں دیاں ہیں لڑیاں، میرا خیال ہے صرف اردو سننی چاہیے، صرف اردو تسی سمجھ سکتے۔ چلو میں پیرے باہو دا فیض لٹ لیا ہوں۔ حضرت عباس بن عبد المطلب فرما دے لیں عرشان دا چن محمد کریم دی انگلی تے اشارے تے کھیڑ دا پیا، لہذا سنیو مبارک ہوئے جس نبی دا میلاد سجا کے بیٹھے ہوئے ہو، تسی مقدرہ والے حضور دے سکے چچا جان اعلان پہ کر دینا، تشیرو الیہ بے اسبائی کا فعیس اثرتا الیہ مال قال انی اتحدثو ویحدثنی ویلہینی عن البقاء۔ آپ فرما دینے با کملی بالیا، ماں بچے نو کھڈونا لیا
کے دیندی ہے ماما نانا دادا کھڈونے لیا کے دیندا ہے کملی والے آ تیرے کھڈونے تے رب نے عرشاں دا چن تے ستارے بنا چھوڑے حضور سلطان بابو رحمت اللہ علیہ جانے حضور دی ماں فرما دیاں کہ میں نیڑے گئیاں تے میں کملی والے دا مکھڑا ویکھیاں تے آپ مسکرا رہے سن میں حضور دا بچپن دس رہا کدی موقع ملیا انشاءاللہ مسلسل تسلسل میں انشاءاللہ تو حضور دا بچپن سناواں تے کدی اللہ موقع دیتا تھے بس میں ہن اس پاسے جا رہا کہ حضرت آمینہ پاک حضور دی ماں دا ذکر نہ ہوئے تو ساڈا کلیجہ نہیں ٹھردا جی آپ دی والدہ کنویں تے گئیاں این جاتی پائی درد سے تکلیف ہوئی آواز آئی آمینہ تینو تھلے ویکھن دی لوڑ نہیں پانی اچھل کے مصطفیٰ دی ماں دے قدمہ بیچ آ گیا عورتاں نے جا کے آئی صاحب کی نائے تو عبدالرزاق صاحب عورتاں نے جا کے دسیاں حضرت عبدالمطلب نو کیونکہ حضرت عبداللہ فوت ہو گئے سن وارث کر دے سردار ہوئی حضور نو یتیم بنا کے پیش کر کے چبڑا نے کسر ہی نہیں چھڑی حضور نو یتیم سمجھ کے دائیاں چھڑ گئیاں اصل گالے حضور نے عام حلیمہ تو منے کسی نو پسند ہی نہیں کیتا جدے حقیقے اتے 70 اٹھ پہ کس دن جس سونے دے حقیقے دے اتے 70 اٹھ جا پر بھائی پہ کس دن وہ غریب ہے یہ غریب ہے بارہ ٹاپک بہت الگ ہے اللہ اکبر کبیرہ حضور دی والدہ نو اکبارچ عورتاں نے جا کے آکھے عبدالمطلب نو حضور دے دادا جان نو فرمایا تیری نو خوشبوواں لا کے کھوتے جاندی ہے حضور دے دادا جان نے پوچھیا آمینہ دھیے تو بیوائیں خوشبو لا کے باہر نہ جایا کر حضرت ابراہیم علیہ السلام دی شریعت عورت نو خوشبو نہیں جائز بازار چلا کے جائے حضور دی ماں نے ہاتھ من لے فرمایا سونیا مکے دیا سردارا میں نو اس عزت والے پیٹے دی قسم ہے جڑا میرے شکم دے اندر ہے جدوں دا میرے پیٹے چے بچہ آیا ہے میں نو خوشبوواں نال دی لوڑ ہی نہیں پیندی میرے کولوں خوشبوواں یا پئی ہوندیاں رہندیاں نے میرے جھنگ دے پیر عارفاں دے سلطان پرسوں زور دی نماز میں اتھو ہی پڑھ کے نکلیا بڑا فیضان لٹ کے آیا اللہ اکبر کبیرہ میرے پیرے باؤ تسلی نال نبی دی عاشقاں نو دس کے چلے گئے بڑیاں ہنیریاں کھلنیاں نے کسی آکھنا نبی نو علم کوئی نہیں گیا بدا کسی آکھنا نبی نور کوئی نہیں آپ نے فرمایا جدوں قبر وچ جانا ہے ادوں پتہ لگ جانا ہے کملی والے دی شان کی ہے آج لے ان کی پناہ آج مدد مانگے ان سے پھر نہ مانے گے گر قیامت میں تم مان گیا حضور سلطان بہو رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں بسم اللہ میں اللہ دا اے بھی گنا اے بھارا نال شفاعت محمد سرور تے چھٹ سی عالم سارا نال شفاعت محمد سرور تے چھٹ سی عالم سارا حدوں بے حد درود نبی تے جیندائیڈ پسارا میں قربان انہاں تھی میرا کامل باہو او جنہ ملیا نبی سہارا بڑی شان آمینہ دلان دی بڑی عظمتہ تشانہ رسول اللہ دیاں حضرت علیمہ سادیہ فرماندی نے آنج حضور نو میں چکیا سفید رنگ دے اون دے کمبل وچ کملی والے لپیٹے ہوئے سن آنج حضرت علیمہ سادیہ میں تھوڑا جا تخیل نقشہ پیش کراں آمینہ پاک دے کمرے والے جدو زہرا پاک دے
نانا جان نو لین واسطے حضرت حلیمہ سعدیہ گئیاں نا کعبے دے وچ طواف کر کے زیارت کر کے آکھیا کعبے دے مالکا میں غریب بڑیاں تے مینوں بھی کوئی معاوضہ ملنا چاہیدا ہے. آپ فرماندے نے عاطف غیبی تو آواز آئی تیری جوڑی او لال پانا ہے جسے کس نبی نو بھی نصیب نہ ہویا اس سے تیری جوڑی اج باہر چھڑنی ہے. انج کر کے انج حضور دے چہرے مبارک تو ودھا دے چہرے تو حضرت حلیمہ سعدیہ نے ریشمی سفید رنگ دے اون دا کمبل چکیا نا تے حضرت حلیمہ فرماندی نے حضور مسکرائے. آواز آئی اماں حلیمہ آ گئی ہیں. اے میرا لے دین لوکی اے میرا لے دین اے میرا لے دین لوک. میں بڑا مسرور ہو کے حضور دا ذکر کر رہا تو اڈا نہیں پتا کتے پہنچی ہو. میں انج مدینے دی گلیاں میں جا رہا میں مکہ شریف دی اس گھر تے پہنچ گیا جتھے کملی والے دی ولادت ہوئی ہے. اے میرا لے دین لوکی اے میرا لے دین لوکی تیرے نال سونیا اے میرا لے دین لوکی تسی جے بلاؤ آقا رکھ ٹر پوندے نے مٹھیاں چ روڑے بھی درود پاڑ لیندے نے تیرے گہنے گہنے دساں تیرے گہنے گہنے دساں کی کمال سونیا ہوئے میرا لے دین لوکی اے میرا لے. دیکھو نا بس میری تقریر ختم ہو گئی. اے بڑے بندے آن دن لے جا رہا سنی ملاد منے دن اسی کونوں منے دن اسی موڑی بھی ٹھیک ہاں. تسی ایمانداری نے دسو ماں چون لگیاں گاں چون لگیاں بانڈا گندا ہوئے کدی دودھ پایا ہے بیچ جٹ بندے بیٹھی ہو سارے میں خود ذمہ دار ہاں. میرا بھی والد صاحب جدوں میں ساتھ مار دین نا وہ پترا ڈوڑی پھدا ہو رہا تو جو اندر جری گویا باہر بھی لگ گئے ہوئے نا مڑو بانڈے پہ ہوندے نا منجی منجی تکے پیچھے راندے پترا لے جا پرا انہوں دھو کے لے آوے چلنا دا نور گتھنا ہے. باہر بھی جری لگایا ہوئے گندا کوئی گویا یا کوئی پٹھے یا کوئی مینگن شنگن لگی ہوئے تو بکری چون لگیاں گاں چون لگیاں یہ یعنی بپنا لے جاؤ انہوں دھو کے لے آؤ کی گتھنا ہے اللہ دا. جے بانڈے وچ جڑا نور دی مصدقہ تصدیق بھی نہیں بھائی انہوں نور ہی آکھیا جاندہ ہے. جڑا عام بندہ تیرے میرے ورگا ماں چون لگیاں بانڈے وچ نور نہیں اللہ دا دودھ نہیں پیندا او گندے بانڈے چ دودھ نہیں پینو دل کردا گندے دل چ محمد دا نور بھی نہیں آ سکدا مصطفیٰ دا پیار ہے. بس میرے ویر اپنے آپ نو پختہ رکھ. ملتان دی سرزمین دا شہزادہ آ گیا انشاءاللہ. شبیر قمر بخاری شاہ صاحب آپ تشریف لے آئے.